السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ساڈے چینل تے خوش آمدید۔ آؤ، اج اسی تہانوں تکانے آں کہ کس طرح پلاسٹک دے گٹو دے نال رسی تیار کیتی جاندی۔ ایہہ بھائی ہوری تہاڈے سامنے وٹ چار رہے نیں اوہناں دے گٹواں نوں، جیہڑے گٹو دے وچوں دھاگے نکلدے نیں اوہناں نوں۔ تے رسی تیار ہو رہی اے۔ ایہہ چاچے ہوری جیہڑے نیں نال دھاگے نال نال پا رہے نیں تے اوہ دوسرا بھائی جیہڑا اے اوہ وٹ چاڑھی آ رہیا اے۔ اس طرح رسی تیار ہو رہی اے۔ ساڈے نال نال رہو، تہانوں انشاءاللہ سارا طریقہ سکھاواں گے رسی کس طرح تیار ہوندی۔ اوہ بھائی اے جیہڑا وٹ چاڑھی آندا اے۔ تے ایدوں چاچے ہوری جیہڑا اے اوہ نال نال دتی آ رہے نیں، پلاسٹک نال نال لائی آ رہے نیں گٹو نوں۔ اس طرح جیہڑا اے رسی تیار ہو رہی اے۔ ایہدی دھرتی پنج دریاواں دی تے شربت۔ ایہہ سامنے تیار ہو رہی اے، ہالی تک بریک اے، اس نوں فیر ڈبل کر کے، فیر اتوں اک ہور ٹرپل کر کے تیار کرسن، فیر ایہہ مکمل تیار ہوسی۔ ایہہ تکو نا، اوہنوں ترے حصے وچ کر دتا گیا۔ ہن پہلے دو حصے نوں اکٹھا کر کے ولاکے چاڑھے جاسن، اس توں بعد فیر تیسرے نوں اوہدے اتے ولاکے چاڑھے جاسن۔ اس طرح فیر مکمل ہو جاسی۔ ساڈے نال چلدے آؤ، تہانوں اسی وکھانے آں۔ گول کبڈی کھیڈاں ساڈیاں، ڈنڈ سپاٹے لائیے، ددھ گھیو دی تھوڑ نہ کوئی۔ جی دوستو، ایہہ چھک کے رسی چاچے ہوری لے جا رہے نیں اگے۔ اوہ جیہڑے دور بیٹھے نیں بزرگ، اوہ تہاڈے سامنے ہن رسی وٹیسن گے، بنیسن گے۔ کبڈی کھیڈاں ساڈیاں، ڈنڈ ایہنوں تن حصیاں وچ اوہناں نے کیتا اے۔ دو حصیاں نوں اک واری اکٹھا کرن گے، ولاکے چاڑھن گے، فیر تیسرے حصے نوں اس دے اتے ولاکے چاڑھن گے۔ اس طرح رسی پکی ہو جائے گی۔ رج پائیے نہ ہووے ذرا تھکان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ جی دوستو، ایہہ تسی ویکھ رہے او، چاچے ہوری اوہ ولاکے چاڑھی آ رہے نیں تے اوہ جیہڑی سنگل رسی آہی، اس نوں ڈبل کر کے تے رسی تیار کیتی جا رہے نیں۔ اجے تک اس دے اتے تیسری جگہ تے فیر اوہ جیہڑی سنگل رسی اوہ نال آسی، فیر ایہہ صحیح پکی رسی بن جاسی۔ کنک کماد تے نرما یارو، نالے دسن مکئیاں۔ تسی ویکھی آؤ تے نال ساڈے چینل نوں وی سبسکرائب کر دیو۔ ویڈیو نوں لائک we ضرور کر دینا۔ ایتھے تھوڑاں کوئی نہ رہیاں۔ کنک کماد تے نرما یارو، نالے ایہہ ویہڑے واسطے چاچے ہوری رسی تیار کر رہے نیں۔ ایہناں نے ویہڑا لیا جیہڑا عید اتے قربانی تے ویچنا اے نا۔ کسے حضرات نوں چاہیدا ہووے تے اوہ وی رابطہ کر سکدا اے۔ ساڈا اے، وکھری اس دی شان۔ ایہہ تسی ویکھ رہے او، ایہہ چاچے ہوری وٹ چاڑھی آندے نیں۔ جتنے وٹ ایہہ پکے چاڑھن گے، اتنی رسی پکی بنے گی۔ ایہہ بھائی تک جا کے تے ڈبل رسی مکمل ہو جانی اے۔ فیر جیہڑی اگے گئی ہوئی اے، اوہ اتے تیسری سیں اس تے لگنی اے۔ ایہہ ٹرپل رسی ہونی اے تے فیر ایہہ مکمل رسی تیار ہونی اے۔ ایہہ بھائی ہوری تک جیہڑا اے ڈبل رسی تیار ہونی۔ اس توں اتے فیر اوہ ٹرپل جیہڑی سنگل اگے جا رہی اے، اوہ وی اس دے اتے چڑھسی تے فیر ایہہ رسی مکمل ہوسی۔ جان تلی تے رکھدے اصغر، نہیں کسے توں ڈردے۔ ڈبل ایتھوں تک مکمل ہو گئی اے۔ ایہہ ڈبل تیار ہو گئی اے، لیکن اس دے اتے جتنے تک اوہ ٹرپل نہ لگسی، ایہہ مکمل نہ ہوسی۔ ایہہ ہن چاچو ہوری اس تے ٹرپل وی لان لگے۔ اس دی شان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ اسی خیراں ایہدیاں منگدے۔ لو دوستو، ایہہ تہاڈے سامنے چاچو ہوری ہن اس تے جیہڑی سنگل رسی دوسری سی، اوہ وی نال لا رہے نیں، یعنی کہ ٹرپل بن جاسی تے فیر رسی مکمل ہو جاسی۔ ایہہ ویکھ رہے او دوستو، رسی تیار ہو رہی اے۔ سوہنا دیس۔ دیس پنجاب ساڈا اے، وکھری ایتھے بیٹھے بزرگ اس نوں ولاکا چاڑھ رہے نیں۔ جس طرح جتنا جتنا ولاکا چاڑھن گے، اس حساب نال رسی کڈی ہوندی جائے گی۔ اک اندازے دے مطابق چاڑھنا ہوندا اے۔ زیادہ ولاکا چاڑھیا رسی خراب ہو جاندی اے اور گھٹ چاڑھیا وی خراب ہو جاندی اے کہ صحیح طرح رسی بندی ہی نہیں۔ وکھری اس دی شان۔ ایہدی دھرتی پنج دریاواں دی تے شربت ورگا پانی۔ لکھاں دیس نیں دنیا دے وچ، کوئی نہ اس دا ثانی۔ ایہدی دھرتی پنج دریاواں دی تے شربت جی دوستو، ایہہ تسی ویکھ رہے ہو کس طرح چاچو ہوری اک مخصوص طریقے نال ایہنوں ولاکے دیندے ہوندے۔ اس طرح ایہہ رسی بالکل پکی کڈی ہو جائے گی۔ فیر ایہہ ویہڑے نوں، مجھ نوں، جس چیز نوں پاؤ گے، اوہ مطلب اک نس نہیں سکدی اس نال۔ پکی رسی تیار ہو جائے گی۔ اگے اگے چلدے آؤ، تہانوں سارا طریقہ وی وکھاواں گے، فیر ویہڑے نوں رسی پا کے وی وکھاواں گے۔ اس توں پہل اگر تسی ساڈا چینل سبسکرائب نہیں کیتا تاں ساڈا چینل سبسکرائب کر دیو، بیل آئیکن نوں وی دبا دیو تاکہ ہر آن والی ویڈیو تہاڈے کول پہنچ جائے۔ کھیڈاں ساڈیاں ڈنڈ سپاٹے لائیے، ددھ گھیو دی ایہہ تک رہے ہو، رسی تیار ہو رہی اے پچھوں۔ اس تے ٹرپل رسی لگی، اوہ سنگل جیہڑی سی، اس طرح تیار ہو رہی۔ ایہہ بالکل رسی مکمل ہون والی اے۔ کھیڈاں ساڈیاں ڈنڈ سپاٹے لائیے، ددھ گھیو دی تھوڑ نہ کوئی۔ جی تے دوستو، ایہہ جیہڑی اگے ودھ گئی اے، اس نوں اتھے ہن اک مخصوص قسم دی گرہ لگنی اے۔ اوہ گرہ لگسی تے اس گرہ نال ساری رسی پکیا ہونا اے۔ اوہ مخصوص قسم دی گرہ ہوندی اے، عام بندہ نہیں لا سکدا۔ اوہ لگنی اے تے رسی بالکل پکیا ہو جانا۔ فیر ایہہ مطلب اے کہ اوہ اپنے شروع توں کھلن نہیں لگی، جیہڑے ولاکے چاڑھے نیں۔ جی تے ایہہ بھائی آئے نیں، ہن اس رسی نوں ولاکا دیسن۔ کلائیاں ایتھے تھوڑاں کوئی نہ رہیاں، کنک کماد تے نرما یارو نالے دسن مکئیاں۔ ایہہ تسی ویکھ رہے ہو، ایہہ بھائی ہوری اوہ ولاکا دین لگے نیں۔ ایہہ کوئی مخصوص طریقے دا ولاکا ہوندا اے جیہڑا وچ دینا ہوندا اے۔ ہر کسے توں اس طرح ایہہ رسی اتھوں قابو نہیں ہو سکدی۔ خوشحالی دسے، موجاں ایہہ تک رہے ہو، چھک کے تے سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ لو جی، رسی تیار ہو گئی اے ساری۔ ہن اس تے اوہ ضروری چیز اے جیہڑی کہ ایہہ مطلب ایہہ پلاسٹک دی بنی اے، ایہنوں کھچ کے اک دفعہ سدھیا کرن گے، فیر ایہہ اُتے بڑی سخت ہوندی اے تے کوئی سبزہ، کوئی گھاس یا کوئی جیہڑا اے انہاں نوں چارہ ڈالیا ویندا اے، اوہ لے کے تے ایہدے اُتے رگڑن گے رسی دے اُتے، فیر رسی نرم ہو جائے گی، کیونکہ ظاہر اے ڈنگر دے نک دے وچوں ایہہ لگانی ہوندی اے رسی، تے اس نوں تکلیف نہ ہووے، اس وجہ توں ایہہ دیکھ رہے ہو، سبزہ، کوئی گھاس وغیرہ جیہڑا اے نا، اس دے اُتے رگڑیا جاندا اے تاکہ نرم ہو جائے تے داند نوں یا مجھ نوں جیہڑی چیز ہووے اس نوں تکلیف نہ ہووے۔ اس طرح انج رگڑن دے نال ایہہ پلاسٹک جیہڑا اے نرم ہو جاندا اے بالکل۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ اسی خیراں ایہدیاں منگدے، ایہدا راکھا رب رحمان۔ سوہنا دیس۔ جی دوستو، ایہہ ہن رسی تیار ہوئی اے تے ہن ایہہ داند نوں پان لگے نیں۔ ایہہ جیہڑے بزرگ نیں جنہاں نے لال مہندی لائی ہوئی اے، انہاں نوں اک طریقہ اے کہ مخصوص طریقے نال ایہہ کوئی ویہڑا ہووے یا گاں مجھ جیہڑی چیز وی ہووے، اس دے نک وچوں ایہہ رسی ٹپاندے نیں۔ ہر کوئی نہیں ٹپا سکدا۔ ایہہ کوئی مخصوص ہوندے نیں بندے جنہاں نوں اس طرح دی سمجھ اے۔ ایہہ انہاں بزرگاں نوں سمجھ اے۔ ایہہ ہن پا رہے نیں۔ پہلے اس داند نوں رسی لگی ہوئی اے، لیکن اوہ نرم آہی۔ تے اس وجہ توں ایہہ نویں رسی تیار کر کے تے اس نوں پا رہے نیں داند نوں۔ عید واسطے ایہناں نے ایہہ ویہڑا تیار کیتا اے۔ ایہناں نے عید تے قربانی واسطے ویچنا وی اے۔ کسے بھائی نوں اگر چاہیدا ہووے تے ساڈے کمنٹ باکس وچ آ کے رابطہ کرے، اسی تہاڈا ایہناں دے نال رابطہ کرا دیاں گے۔ ایہہ جیہڑی اندر پہلے رسی موجود اے ویہڑے دے نک دے وچ، اوہدے نال چاچے ہوری ایہہ رسی بنھ رہے نیں تاکہ اوہ رسی پرے تے کڈھیے تے ایہہ وچ چلی جائے، ویہڑے نوں زیادہ تکلیف وی نہ ہووے۔ ایہہ ہن تہاڈے سامنے ای اوہ رسی کڈھن گے تے رسی وچ چلی جائے گی۔ جی دوستو، ایہہ تک رہے، ہن چھک رہے نیں اوہ پرانی رسی، نال نویں رسی وی بنھی ہوئی اے تے ہن ایویں سیکنڈاں وچ جیہڑا نویں رسی اندر چلی جانی تے پرانی نکل آنا اے۔ جی دوستو، ایہہ تساں ویکھ رہے او، نویں رسی اس دے اندر چلی گئی اے اور پرانی رسی جیہڑی اے اوہ باہر نکل گئی اے۔ اوہناں نے پٹ کے تے پرانی رسی سٹ دتی اے تے نال ہن نویں رسی جیہڑی اے اوہ اس دے گلے دے وچوں لنگھا کے تے قابو طرح کر کے رکھسن۔ ایہہ ہن اس دے گلے دے وچوں رسی لنگھا کے تے اتوں بنھ دیسن گے تے اس طرح رسی مکمل ہو جاسی۔ فیر داند تکڑا ہو جاسی انشاءاللہ۔ جی دوستو، ہن ایہہ اتوں بنھ رہے نیں، پکا کر کے بنھ دیسن تے فیر مطلب ویہڑا بالکل وی نسن نہیں لگا، پکا پیڈا ہو جاسی کم۔ اس طرح دیاں ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں وزٹ کرو، انشاءاللہ تہانوں مزہ آسی۔ ایہہ بزرگ نیں، ایہناں نوں تسی ویکھ لو۔ اگر کسے نے اپنے ویہڑے وغیرہ نوں جیہڑا نک چ سوراخ کر کے تے رسی پوانی ہووے تے ساڈے کمنٹ باکس وچ رابطہ کرے۔ ایہہ اک مخصوص طریقے نال رسی پاندے نیں، جیہڑا کسے کسے بندے نوں ای پتہ ہوندا اے، ہر کوئی نہیں اس طرح کر سکدا۔ ایہہ ہن اتھے نال بنھ دیسن رسی تے رسی فیر مکمل ہو جاسی۔ فیر ایہہ ویہڑے نوں بنھ دیسن پرے کھرلی تے، جتھے کھان پین the اس دا چارہ پیا ہونا اے۔ جی دوستو، رسی داند نوں پا چھڈی نے۔ ہن بس داند نوں لے جاسن چاچے ہوری پرے، اس دی جگہ تے بنھ دیسن جتھے اس دا چارہ پیا ہونا کھان پین آلا۔ ایہہ رسی چونکہ لمی وی آہی تے اس وجہ توں اوہناں نے اتے فیر بنھ دتی تاکہ ڈبل ہو جائے اور پکی طرح مطلب اے کہ ویہڑا قابو آ جائے۔ آ جاؤ، تہانوں تکانے آں جتھے اوہناں جا کے بنھنا اے۔ اتھے نال ہور ویہڑا وی اے، اوہ وی ایہناں عید تے قربانی دینا اے۔ جس بھائی نوں چاہیدا ہووے، ساڈے کمنٹ باکس وچ رابطہ کرے اور ساڈے چینل نوں وی سبسکرائب کر دیوے۔ ایہہ دوئے ویہڑے نیں جیہڑے ایہناں نے عید دی قربانی واسطے ویچنے نیں۔ اگر کسے بھائی نوں چاہیدے ہون تے ساڈے نال رابطہ کرو اور سانوں اجازت دیو، ساڈے چینل نوں سبسکرائب کر دینا۔ شکریہ۔